وہابی ہو بریلوی ہو دیوبندی ہو اے نہ سمجھی اجے میں کسے دی پگڑی اچھالدا پیا وا میرا 12-15 سال دا ریکارڈ اس بات دا گواہے میں کسے دا دل کدی نہیں دکھایا میں کسے دی پگڑی کدی نہیں اچھالی میں گل محبت نال کریا کرنا وا اج بھی اپنے بریلوی بھائیاں کے ہاتھ بن کے گزارش کراں گا ہے کائنات دا سردار پیغمبر اپنے یاراں دے وچ رل کے بیٹھا ہے کوئی اونچی کرسی نہیں کوئی اونچا محل نہیں کوئی اونچا تخت نہیں کوئی اونچی چار پائی نہیں جے تے اللہ دے پیغمبر بیٹھے ہوئے ہون ایتھے میں ویکھیا ہے کئی داڑیاں تو مننے داڑھی مننے پیر اپنے آپ نو کہلوان والے میں اپنی اکھاں نال کئی جدے منظر بھی تکے نے گڈی تے جناب بیٹھا ہے اور جناب چار پائی دے اوتے بیٹھا ہے سید سادے پیر سادے منہ تے داڑھی کوئی نہیں تے تھلے سفید داڑھی والا بابا بہ کر کے دیاں لتاں گھٹدا پیا ہے بڈھا بابا جے دے سر دے وال سفید ہو گئے نے اے دیاں لتاں پیا دبادا ہے یار دسو نا صابر دی چکی طرح کدوں تک تساں تلک دیا رہنا ہے کدوں تک تسی ایسے کم تے رہنا ہے اللہ دا واسطہ ہے کچھ تے سمجھو نا اللہ دا واسطہ ہے کچھ تے پہچان کرو نا اے پیر ویکھ لے اے دے تو کو بڑا پیر تے مینوں وکھا اے لیڈر ویکھ لے اے دے تو کو بڑا لیڈر تے مینوں وکھا اے سردار ویکھ لے اے دے تو بڑا کو سردار تے مینوں وکھا اے چودھری ویکھ لے اے دے تو بڑا کو چودھری تے مینوں وکھا اے او پیر سارے پیر دے تو تھلے اے او راہبر سارے راہبر دے تو تھلے اے او مرشد سارے مرشد دے تو تھلے اے او جناب قائد سارے قائد دے تو تھلے اے او لیڈر اس لیڈر تو سارے لیڈر تھلے اے او جج سارے جج دے تو تھلے اے او سپاہ سالار سارے سپاہ سالار دے تو تھلے راہبر تھلے پیر تھلے وکیل تھلے جج تھلے مرشد تھلے ستے زمیناں تھلے ستے آسمان تھلے ستے زمیناں دیا مخلوقات تھلے ستے آسماناں دیا مخلوقات تھلے سب تو کوئی اچھا کھڑا ہے تے آمینہ دا در یتیم کھڑا ہے